مغل بادشاہ اکبر دے دور دا بنایا ہویا تالاب اے۔ اگاں لگیاں، ویرانی تباہی نظر آ رہی اے۔ ایہہ اگ لگی اے کوڑے نوں، تے جیہڑا کوڑا پیا اے پکا تالاب پسرور دے وچ۔ ایہہ ویڈیو تہانوں میں ہن اوہ وکھالن لگا کہ اوتھے حالات کی نیں۔ جی السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ۔ اج تہانوں دکھا رہیا پسرور شہر دے وچ تاریخی پکا تالاب، جیہڑا کہ مغل بادشاہ اکبر دے دور دے وچ تعمیر کیتا گیا سی۔ کالو مل فقیر، اوہنے ایہہ بنوایا سی تے اودوں زمانہ سی اکبر اعظم دا۔ پسرور توں شمال مشرق دی طرف ایہہ بنایا گیا۔ ہن تے خیر بالکل پسرور شہر دے وچ آ گیا، چاروں طرف آبادی اے۔ ایہہ تاں ہر آنے والے بادشاہ نے اس تالاب دی حفاظت کیتی اور ایہنوں جاری رکھیا، لیکن ہن حالات ایسے نیں کہ ایہہ بالکل ختم کیتا جا رہیا اے اور ایہدی کوئی دیکھ بھال نہیں، بلکہ ایتھے گندا، سارے شہر دا گند پا کے تے اتے پائی جا رہی اے مٹی، تاکہ ایہنوں ختم کر دتا جائے۔ اللہ بہتر جاندا اے ایہہ کیوں ساڈیاں حکومتاں نوں آثار قدیمہ، پرانیاں جیہڑیاں تاریخی چیزاں نیں، اوہناں دی اہمیت نہیں ہیگی۔ اچھا، تھوڑی جیہی میں ہسٹری دساں گا ایہنوں تہانوں نا اس تالاب دے بارے دے وچ کہ ایہہ جس طرح کہ میں پہلے کہیا کہ اکبر بادشاہ دور چ کالو مل فقیر نے جیہڑا نا تعمیر کیتا سی۔ ایہنوں ہشت پہلو تالاب وی کہیا جاندا اے یا پکا تالاب وی۔ اوہدے بعد فیر شاہ جہاں دا دور آیا تے شہزادہ دارا شکوہ نے ایہہ تالاب چ پانی بھرن واسطے، پسرور دے نال ہی وگدا سی نالہ ڈیک۔ ہن تے نالہ ڈیک تھوڑا پچھے چلا گیا، بن مار کے اوہنوں پچھے کڈھ دتا، لیکن اودوں نالہ بالکل پسرور شہر دے نالوں دی گزردا سی۔ اوہدے وچوں دارا شکوہ جیہڑا شہزادہ سی، اوہنے نہر کھدوا کے نا، سوآ چھوٹا، تے ایہدے وچ پانی بھریا سی اس تالاب دے وچ۔ تے نال ہی پراں اک گردوارہ سی، شری پہلی پاتشاہی، اوہدے وچ وی نہر دے وچوں کڈھ کے نا چھوٹا جیہا سوآ تے پانی بھریا جاندا ہوندا سی۔ ایہہ تے ہو گیا جیہڑا نا اوہ دارا شکوہ دے، یعنی کہ شاہ جہاں دے دور تک۔ اس توں بعد فیر اورنگزیب عالمگیر دا جدوں دور آیا تے اودوں دیوان سنکت رائے نے ایہہ تالاب دی مرمت کروائی، یعنی کہ تالاب نوں اودوں وی ایہدی اہمیت توں انکار نہیں کیتا گیا، بلکہ مرمت کروائی۔ اس تالاب دے میں تھوڑی جیہی تہانوں بناوٹ دس دیاں۔ اٹھ پہلو نیں، یعنی کہ بہت وڈا اے اور کونیاں والا تالاب اے۔ ایہدا تالاب چنکرا وی نہیں تے گول وی نہیں، ایہدے کونے نیں، اک ڈبی نما نا، اوہدے چھ ست کونے بندے نیں۔ تے اوہدے نال جناب ایہدی جیہڑی بیرونی دیوار سی نا، اوہ تقریباً 5 فٹ اچی سی، لیکن ہن تے بالکل ہی زمین توں وی تھلے چلی گئی نا، مٹی پے کے سائیڈاں اچیاں ہو گئیاں، تالاب ہو گیا نیواں، تے اوہ جناب چلی گئی تھلے۔ تے ایہہ دیوار جیہڑی ایہناں دی چوڑائی 3.25 فٹ دے قریب سی، تے چھوٹی اٹ استعمال کر کے ایہہ تالاب بنایا گیا۔ اچھا، میں تھوڑا جیہا ایہہ وی دس دیاں کہ تالاب دے شمال دی جانب زنانہ حصہ وی بنایا گیا، یعنی کہ جیہڑیاں خواتین نیں، اوہناں دے نہان واسطے اک دوسری سائیڈ تے الگ پورشن بنایا گیا، جیہڑا کہ ہن مکس ہو چکیا، ٹٹ پھٹ چکیا، ختم ہو چکیا۔ اچھا، تے اس توں بعد میں تھوڑی تہانوں موجودہ دس دیاں کہ بھٹو دے دور دے وچ اوہناں دے قریبی ساتھی سن، اوہناں نے تالاب خرید کے تے ایہنوں مچھلی فارم بنان دا ارادہ کیتا، جیہڑا کہ منصوبہ پروان نہیں چڑھ سکیا، مچھلی فارم نہ بن سکیا۔ اوہدے بعد وی بڑے لوک وچ پئے جنہاں نے تالاب نوں خریدنا چاہیا یا جو کجھ وی، لیکن اوہ تے نہیں ہو سکیا۔ لیکن پچھلی حکومت، میاں نواز شریف دی حکومت، اوہدے دوران ایتھے افتتاح کیتا گیا کہ جی ایہنوں پور کے تے ایتھے ہاکی سٹیڈیم بنا دیندے آں۔ تے اگر دیکھیا جائے تے سٹیڈیم واسطے باہر وی جگہ لئی جا سکدی، تے ایہہ تاریخی چیزاں جیہڑیاں نیں، تاریخ دا حصہ ہی رہنیاں چاہیدیاں نیں۔ لیکن اوہ سٹیڈیم وی فی الحال نہیں، تے ہن جناب ایہنوں کوڑے کرکٹ نال بھریا جا رہیا، اتے ریت پائی جا رہی اے۔ اللہ کرے کہ ایہہ تالاب جیہڑا نا، ایہہ اپنی اصلی حالت دے وچ برقرار رہے اور قائم دائم رہے، لیکن ایسا نہیں ہن ہو رہیا۔ تے ایہہ جناب چھوٹی جیہی اک ویڈیو سی، تہانوں دکھائی پسرور شہر دے حوالے نال تے پسرور دے تالاب the history. مزید ویڈیو لئی دیکھدے رہو میڈیا ٹاپ۔ رب راکھا۔